السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہوئی ظلم دی جدوں آخر میاں اللہ بھیجیا بدر منیر میاں خلقت رب کو لو جدو دور ہوئی خلقت رب کو لو جدو دور ہوئی گودی آمین دنوروں نور ہوئی اللہ ساڈے تے کرم کما چھڈیا اللہ ساڈے تے کرم کما چھڈیا میرا رحمت دا برسا چھڈیا آیا صادق پیر امین صادق پیر امین سوہنا انتہائی توجہ طلب جملہ پیش کرن لگا اینو سن کے ذرا آخر تے با آواز بلند سبحان اللہ کہہ دینا آیا صادق پیر امین سوہنا سارے جہان تو ود کے حسین سوہنا پھر میں کیوں نہ دیاں ہمدرد ناتا تے تریفہ بیان کردا جاواں شاعر بڑے پیارے انداز اندر کہندا اے گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا قرآن دا خلاصہ حسن و جمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعا قرآن پڑھتے رہے امت دے لئی دعا با سرکار کرتے رہے سب نبی نالو وکھرا اے سب نبی نالو وکھرا اے سب نبی نالو وکھرا اے رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا اور بڑا ہی توجہ طلب جملہ جنوں جنوں عظمت صحابہ شان صحابہ نال پیارے اے فکرا سن کے با آواز بلند سبحان اللہ کہہ دینا مارا تے مارا کھا کے رب نو پکار دا مارا تے مارا کھا کے رب نو پکار دا حبشی بلال آقا تو جند جان وار دا مارا تے مارا کھا کے رب نو پکار دا حبشی بلال آقا تو جند جان وار دا پھر مقام کی ملیا جنت دے وچ وی ٹر دا اے جنت دے وچ وی ٹر دا اے جنت دے وچ وی ٹر دا اے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا
گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا قرآن دا خلاصہ اے قرآن دا خلاصہ اے حسن و جمال آقا دا گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت چلے کے جائے گا جنت چلے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.